الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنى عنہ ربنا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى رب اشرح لی صدری ویسر لی عمری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ صدق اللہ العظیم۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ میرا مضمون ہے کہ اس کائنات دے اندر زمین دی دھرتی تے دنیا دی ایک واحد جماعت اہل حدیث ہے کہ جیڑی پیغمبر دی ذات دی بھی محافظ ہے اور محمد دی بات دی بھی محافظ ہے صلی اللہ علیہ وسلم۔ اور میں انشاءاللہ تعالی ایدے تے دلائل انشاءاللہ پیش کرانگا بڑی توجہ دے نال کامل استغراق دے نال میری گفتگو نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کیجئے۔ اللہ تعالیٰ سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ دنیا کائنات دے اندر ایک کوئی ہستی ہے جدی ہر بات نو، ہر فعل نو، ہر قول نو رب نے اپنی شریعت بنا دیتا ہے، اپنا دین بنا دیتا ہے۔ دنیا چ کوئی دوسرا آدمی نہیں کہ جدی زبان چو نکلی ہوئی بات جیڑی ہے وہ دین ہوئے، یا انہیں کوئی کام کیتا ہوئے تے دین ہوئے۔ یہ دنیا چ ایک کوئی ہستی ہے جدی ہر ادا نو اللہ نے اپنا دین بنایا، اور جو دی زبان چو نکلے ہے، جس ٹائم نکلے ہے، جس کڑی نکلے ہے، او حق کے، سچے، پاک کے، لا شک کے۔ جہان غلط ہو سکتا ہے، سونے محمد دی زبان غلط نہیں ہو سکتی۔ نبی علیہ السلام دے دور دے اندر حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما آپ دی ہر بات نو لکھیا کر دے سن۔ صحابہ نے منع کر دیتا، عبداللہ تو پیغمبر دی ہر بات نو لکھنا ہے۔ بعض ٹائم آقا غصے چ بھی ہوندے نے، کوئی ایسی بات زبان چو نکل جاندی ہے، ہر گل نہ لکھیا کر۔ عبداللہ نے لکھنا بند کر دیتا۔ نبی علیہ السلام فرماندے نے، عبداللہ تو ہن لکھدا کیوں نہیں؟ اللہ دے رسول میرے ساتھیاں نے منع کیتا سی، پھر بعض ٹائم آقا کتے غصے چ ہوندے نے، کوئی ایسی بات نکل آندی ہے تو ہر گل ہی لکھی جانا۔ تو آپ نے کی فرمایا، عبداللہ اکتب لکھیا کر، الا ما نقول،
جو میری زبان دے وچوں نکلدا ہے نا وہ حق کے سچ لا پاک کے لا شک کے. میں جدوں بھی جس ٹائم بھی میں بولنا میری زبان چو کدی غلط بات نہیں نکلی, پاویں میں غصے چ ہوواں پاویں میں خوشی چ ہوواں, جس حال چ بھی میں ہونا میری زبان چو حق ہی نکلدا ہے. آپ دی زبان مقدس تو بھی حق نکلے ہے. بما نزل علی محمد وہو الحق, جو آپ تے نازل کیتا گیا ہے وہ بھی حق کے, وہ بھی پاک کے لا شک کے. جس طرح پیغمبر دی زندگی بے عیب ہے, اس طرح آپ دی زبان چو نکلن والی بات لا عیب ہے. کی لا عیب ہے. جو آپ نے فرما دیتا ہے نا وہی ساڈے واسطے حجت ہے. سنن نبی داؤد دی روایت ہے, نبی علیہ الصلوۃ والسلام دا سودا ایک یہودی نہ ہویا اونٹ دا. آپ نے فرمایا چلا گھر بھئی میں تینوں پیسے دینا. نبی علیہ الصلوۃ والسلام انہوں گھر دی طرف لے کے چل پے. گھر گیوں جا کے کیا پیسے دینا؟ پوری زندگی پیغمبر نے اپنے کپڑیاں نو جیب نہیں لائی. اسی تے دو دو چار چار جیباں, ایک سجے ایک کھبے ایک سامنے ایک سلوار نو بھی لوا لینے. لیکن پوری زندگی ساڈے محبوب نے اپنے کپڑیاں نو جیب نہیں لائی. گھر لے کے جا رہے نے بھی پیسے دینا. راہ چو ایک بندہ ملیا ہے, انہیں کہا بھی کتنے چلا ہے؟ اونٹ ویچ چھڑیا ہی. انہیں کہا ویچ چھڑیا. کنے دا ویچیا ہی؟ اینے دا ویچیا ہے. وہ قریب ہو کے آندا ڈبل پیسے لے لئی, سودے تو پھر جا. وہ یہودی سی, وہ زبان تو پھر گیا. ہن زبان تو پھرنا, کمنٹمنٹ کر کے زبان تو مکرنا, یہ یہودیاں دا کام ہے, مسلمانہ دا کام نہیں. اسی تے تھوڑے تھوڑے پیسیاں دے اتے زبان تو مکر جانے ہیں نا. کسی نے لاکھ روپے دی مجھ ویچی ہے, نال دے نے کیا 10,000 ود لے لے, نال ہی اتنے پھر گئے. جیڑا بندہ زبان کر کے کمنٹمنٹ کر کے پھر جاندہ ہے, قیامت نو اللہ دی پشت دے اتے غداری دا چنڈا لان گے, اور نال آواز آئے گی ہاذہی غدرتو فلان ابن فلان, یہ فلان دا بیٹا ہے فلان دا پوتا ہے. یہ دنیا چ زبان کر کے مکر جاندہ سی. قرآن نے کیا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما. ایمان والیو جڑی گل کرو پکی کرو, پختہ کرو. تھوڑی زبان پکی ہوئے گی, تھوڑی زندگی دے اعمال دی اصلاح ہو جائے گی, پھر زندگی دے گناہ بھی معاف ہو جان گے. یہودی مکر گیا بازار چی, کہنے لگا جی میں تھوڑے کے اونٹ نہیں ویچیا. آپ نے فرمایا بھئی کیوں؟ جی میں اونٹ ویچیا تھوڑا میرا سودا ہے, گواہ پیش کرو. ہن گواہ تے نبی علیہ السلام کو ہے کوئی نہیں سی, ایک یہودی سی ایک اللہ دے رسول سی. ہن یہودی دا اصرار ہے گواہ تسی پیش کر دیو, پیسے میں لے لیں. انہوں پتا ہی گواہ ساڈے کو ہے نہیں, گواہی کہے دینی نہیں. نبی علیہ السلام فرماندے نے بھئی تو میرے نہ پیسے لین جا رہے ہیں, کہا دے اے اونٹ دے, تے جدو سودا نہیں ہویا تو پیسے کیوں لین جا رہے ہیں؟ آندہ ساریاں گلاں اپنی جگہ تے, لیکن تیرا میرا سودا نہیں ہویا, اگر ہویا تے گواہ پیش کر. کولوں دی نبی دے صحابی حضرت خزیمہ رضی اللہ تعالیٰ عنہ گزر رہے. آپ نے فرمایا سی خزیمہ دی گواہی دو بندیاں دے برابر ہے. خزیمہ دے کان چ اس یہودی دی بات پہ گئی. جدو کان چ پئی نا تو خزیمہ اگوں واپس آئے. یہودی نو ڈائریکٹ مخاطب ہو کے آقا نو نہیں پوچھا تھوڑا سودا ہویا یا نہیں ہویا, یہ کی کہہ رہے ہیں نا. انہوں یہودی نو ڈائریکٹ کہندے نے کی کہہ رہے ہیں؟ آندا جی تھوڑا نبی کہہ رہا میرا تیرا سودا ہویا. میں کہنا نہیں ہویا. میں کہا جی ہویا تو گواہ پیش کر. خزیمہ آندے نے 10 کیڑی کچہری کیڑی عدالت کیڑی پرچ کیڑے چوک چ گواہی دوانی ہے, میں دینا تیرا تے میرے محبوب دا سودا ہویا, تو جھوٹا ہے میرا نبی سچا ہے. یہودی جڑا نا وہ ویندا ہی رہ گیا, پیسے لے دفع ہو گیا. آپ نے خزیمہ نو کندھے تو پھڑ لیا. فرمایا خزیمہ منو سودا کر دیا ویکھیا ہی.
اللہ رسول نہیں. فرمایا میرے کو تصدیق کیتی ہے؟ اللہ رسول نہیں. فرمایا پھر ایڈی وڈی گواہی دے چھڑی ہے. تے خزیمہ آگو کی آندے نے اللہ دے رسول تسی فرمایا اللہ ایک کے اسی اللہ نو ویکھیا ہے. تھانوں نہیں پتہ لگنا، بول دے نہیں. لسی پین والے جڑے لوگ ہون سمجھ ذرا ساجے نہیں ہوندی بھئی تسی فرمایا اللہ ایک کے اللہ نو اساں ویکھیا ہے. اسی تے رب نو بھی رب منیا محبوب جی تھوڑی زبان نبوت دی وجہ تو منیا. تسی فرمایا کہ دنیا تو جانا ہے، ہاں کیا جانا ہے. تسی فرمایا قبر چ عذاب بھی ہونا ہے، ہاں کیا ہونا ہے. قبر چ عذاب ہوندا ہاں ویکھیا تے نہیں. تسی فرمایا قبراں چ اٹھائے جانا ہے، ہاں کیا اٹھائے جانا ہے. کوئی بندہ اٹھدا ہاں ویکھیا نہیں. تسی فرمایا میدان محشر بپا ہونا ہے، ہاں کیا ہونا ہے. تسی فرمایا اتنے فیصلے ہونے نے اللہ دی عدالت پیش ہونا ہے، کیا ہونا ہے. تسی فرمایا اتنے حوض کوثر بھی میرا ہونا ہے، پانی میں پلانا ہے، شفاعت میں کرنی ہے، جنت بھی ہے جہنم بھی ہے. تیری زبان نبوت تو سونے ساری شریعت نو من لیا ہے بغیر ویکھن تو. ایتھے میں سودا کر دیا نہیں بھی ویکھیا میرا یقین ہے پورا جہان غلط ہو سکتا ہے، میرے محمد دی زبان غلط نہیں ہو سکتی. اے ساڈا مسلک منہج دعوت کہ جدی زبان چو 63 سال دی زندگی چ کوئی غلط بات نہیں نکلی، جڑا گناہاں تو مبرہ منزہ مطہر اطہر او دے پیچھے چلو، او دی گل منو. پورے قرآن چلا نہیں کیا کہ امام ابو حنیفہ دی اتباع اور اطاعت کرو، امام شافعی دی اتباع اور اطاعت کرو، امام مالک رحمہم اللہ، امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ، جتنے امام نے کسی دی اتباع اور اطاعت دا حکم نہیں آیا. کیوں نہیں آیا؟ تمام امام بول دے نے اپنی مرضی نال، تے آقا دی اتباع اور اطاعت کیوں کرنی ہے؟ میرا محبوب بول دے رب دی مرضی نال. جڑا اپنی مرضی نہ بولے وہ دی بات غلط بھی ہو سکتی ہے صحیح بھی ہو سکتی، تے جڑا رب دی مرضی نہ بولے وہ دی بات ہر صحیح ہو سکتی. جو دی زبان چو نکلیا وہ دین ہے. مائی دا دودھ چونے ہیں نا تے اے دے اندر اپنے پنڈ دے نل گئی کتے بہ جو یار کی کر دیو بہ جو یار وہ پتر بہ جا تھلے بہ جو ایک دروازہ کھول دیو بڑی حوث جی ہو گئی. میرا پتر انہوں اٹھنا نہیں. نبی علیہ السلام دی مجھ دا دودھ چونے او دے اندر پنڈ دے نلکیاں دا پانی پاؤ خالص نہیں، مسجد دیاں ٹوٹیاں دا پاؤ خالص نہیں، ڈیو مرنڈا پا دیو خالص نہیں، زمزم پا دیو پھر بھی خالص. بولو دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے. وہ دین ہن مکمل ہو گیا، وہ مکمل دین ہے. آپ دا دین آخری دین ہے، آپ دی نبوت آخری نبوت ہے، آپ دی شریعت آخری شریعت ہے، آپ دی امت آخری امت ہے. قرآن آخری کتاب ہے. قرآن تو بعد قیامت تک اور کتاب کوئی نہیں. آپ دی امت تو بعد قیامت تک اور امت کوئی نہیں. آپ دی شریعت تو بعد قیامت تک اور شریعت کوئی نہیں. آپ دے دین تو بعد قیامت تک اور دین کوئی نہیں. آپ دی نبوت تو بعد قیامت تک اور نبوت کوئی نہیں. قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا. جے نواں نبی نہیں آ سکتا پھر نواں دین بھی نہیں آ سکتا. ہوں وہ دین مکمل ہو گیا. کتنے ہویا ہے؟ میدان عرفات 9 ذوالحج. آپ اٹھنی تے چڑھے نے، خطبہ حجت الوداع ارشاد فرما رہے ہیں، 1.25 صحابہ دا اجتماع سامنے میں تے آسمان تو قرآن لے کے جبریل آ جاندا ہے، الیوم اکملت لکم دینکم
وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ یہ آسمان تو ایت نازل ہوندی ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ زارو قطار رون لگ پیندے نے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے ایسرا آسمان دی طرف اپنی انگل نو اٹھایا ہے تے فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد، اللہ تو گواہ بن جا، اللہ جی تسی گواہ بن جاؤ، اللہ جی تسی گواہ بن جاؤ 3 دفعہ، تے چوتھی دفعہ صحابہ نو کہندے نے آقا تسی بھی گواہ بن جاؤ۔ کس چیز دے گواہ؟ فرمایا جویں اللہ تسی دین میرے تے نازل کیتا ہے میں منوا ان اوویں دین صحابہ تک پہنچا دیتا ہے، میں محمد نے اس دین دے اندر وعدہ بھی نہیں کیتا تے گھاٹا بھی نہیں کیتا۔ ہن ویکھو نا جدے اتے پورا دین اترے ہے، وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دیتی تے سانو دے چھڑی ہے۔ اہی جدروں مرضی دین ودا لئیے، جیویں مرضی کر لئیے تے کہیے اے اچھا کام میں اینو بدعت حسنہ کیا جاندا ہے۔ اس روئے زمین تے پیغمبر دی حدیث دا دفاع اگر کیتا ہے تے اہل حدیث نے کیتا ہے۔ مسالک دے حنفیہ نے پوری زندگی مولویہ نے نبی دی حدیث دا رد کرن تے لا دیتی ہے۔ صحیح البخاری دی شرح لکھی ہے فیض الباری مولانا انور شاہ کاشمیری نے، وہ دی اندر انہوں نے ایک گل لکھی، کہنے لگے پوری زندگی میں ایک وطر والی حدیث دا رد کردہ رہا تے میرے کو پوری زندگی چ ایک وطر والی حدیث دا رد نہیں ہویا۔ علماء حنفیہ نے اس زمین دی دھرتی تے پوریا زندگیاں کھپا دیتیاں کہ پیغمبر دی حدیث دا رد کیویں کرنا ہے، تے علماء اہل حدیث نے، اہل حدیث دے علماء خطباء محدثین نے، شیوخ الحدیث نے، اہل حدیث دے جتنے بھی کارکنان نے، انہاں نے زندگیاں کھپا دیتیاں کہ پیغمبر دی حدیث دا تحفظ کیویں کرنا ہے۔ اور اہل حدیث دا لفظ، اہل حدیث ساڈی ولدیت ہے، یہ گل یاد رکھیے، اہل حدیث ساڈی، لوگ شرماندے نہیں، حنفی کہلوان لگیاں، بریلوی کہلوان لگیاں، جعفری کہلوان لگیاں، مالکی کہلوان لگیاں، حنبلی کہلوان لگیاں، لوگوں شافی کہلوان لگیاں، لوگ شرم نہیں کھاندے، سول وردی سمیت وردی چشتی صابری کہلوان لگیاں، میں کیوں شرماوا اہل حدیث کہلوان لگیاں؟ اسی کیوں شرمائیے اہل حدیث اخوان لگیاں؟ اسی کیوں اہل حدیث دے لفظ نو دفن کریے؟ جس لفظ اہل حدیث واسطے میرے علامہ نے اپنے جسم نو چھلنی کروایا، یزدانی شہید نے کھنجر کھا دے اپنے بچے نو ذبح کروایا، بمبا دے دھماکے اج چھلنی ہوئے، اہل حدیث دی وجہ تو پرچے ہوئے، جیلہ چ گئے، ہتھ کریاں پہنیاں، ہزارہ پرچے کروائے، تے آج اپنے اسلاف دے لفظ اہل حدیث نو مٹا چھڑیے، پھر ساڈے جمن چ بھی فرق ہے۔ مسلک حق مسلک اہل حدیث، مسلک حق مسلک اہل حدیث، جب تک سورج چاند رہے گا، جب تک سورج چاند رہے گا۔ کوئی کائنات چ مولوی ہوئے تے آکے میں لفظ اہل حدیث نو مٹان واسطے آیا، اور کنجرہ خود مٹ جائے گا، اہل حدیث نہیں مٹنے، اہل حدیث نہیں مٹ سکتے، نہ مٹ سکے نے نہ مٹ سکن گے۔ اہل حدیث لفظ جڑا نا، لفظ اہل حدیث ترمذی دے اندر 90 مرتبہ آیا ہے، کتھوں مٹاؤ گے؟ اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں حدیثاں حضرت امام ابو داؤد کٹھیاں کر رہے نے، تے خواب چ ابو ہریرہ ملے تے کہنے لگے مینوں تیرے نال بڑا پیار ہے۔ ابو ہریرہ نے امام ابو داؤد رحمت اللہ پیار نہیں ہونا، دنیا دا انا اول اہل الحدیث فی الدنیا، میں دنیا دے اندر پہلا اہل حدیث ہاں۔ اور میرے بھائی حضرت رانا شفیقہ پسروری صاحب نے کتاب لکھی ہے لقب اہل حدیث،
اور مولانا اسحاق پٹی رحمہ اللہ نے کتاب لکھی ہے تاریخ اہل حدیث، اہل حدیث لفظ، اور علامہ بغدادی نے کتاب لکھی ہے اصحاب الحدیث عربی کے اندر، بہت بڑی کتاب ہے، اور اہل حدیث کی پوری تاریخ موجود ہے۔ قیامت نو اہل حدیث ہون گے، آقا فرماندے نے اہل حدیث ہون گے، انہاں دے ہتھاں دے اندر قلم دعاتاں ہون گیاں جدے نال نبی علیہ السلام تے درود لکھ دے رہے، حدیثاں لکھ دے رہے۔ اللہ پوچھن گے انتم اصحاب الحدیث، اور تسی اہل حدیث ہو؟ جی اللہ جی اسی اہل حدیث ہاں۔ فرمایا تسی دنیا چ میرے نبی تے درود لکھ دے رہے، نبی دیاں حدیثاں لکھ دے رہے۔ فرمایا ان تالکو الی الجنہ، مولوی جی قیامت نو جنت بھی ملنی ہے تے اہل حدیث لفظ دی وجہ تو ملنی ہے، اہل حدیث لفظ دی وجہ تو جنت ملنی ہے۔ اہل حدیث نہ منو ہی پیار نہیں، رب نو بھی پیار ہے۔ جاؤ دنیا دی کوئی حدیث کھولو کتے لکھا ہوئے فقہ حنفی دی وجہ تو رب نو پیار ہے، بول دے نہیں ہے بھی۔ اور قیامت دے دن نبی نو بھی اہل حدیثاں نو بھی پیار ہونا ہے۔ میدان محشر چ کسی نے کہنا ہے اسی فقہ حنفی والے کدھر جان گے؟ فقہ امام ابو حنیفہ دے پیچھے، یوم ندعو کل اناس بامامہم دے تحت۔ امام ابن کثیر رحمت اللہ علیہ نے کی لکھیا تفسیر ابن کثیر عربی چ، ہر بندے نو دے امام دے نام تے آواز پائے گی۔ سنو حنفیہ نو امام ابو حنیفہ دے نام تے پکارے، آ جاؤ بھائی امام ابو حنیفہ نو منن والے، شافعیہ نو امام شافعی دے نام تے، حنبلیہ نو احمد ابن حنبل دے نام تے، مالکیہ نو امام مالک دے نام تے، قادریہ نو پیر عبد القادر جیلانی دے نام تے، ساریاں نو۔ لیکن اگے جا کے کی آندے نے؟ آندے نے ہاذا شرف اصحاب الحدیث، اوے اہل حدیثو تھانو مبارک ہوئے، تھانو قیامت دے دن آواز پائے گی، محمد دے نام تے آواز پائے گی۔ صلی اللہ اس واسطے لوگ سانو ایویں مینے مارے بھابیاں دا ہے پیر ہی کو نہیں۔ میں کہا جے ساڈا پیر نہیں تو پھر پیر ہے کدے ہے؟ دسو نا۔ اپنا اپنے اپنے پیراں نال جانا قیامت نو۔ میں کتھے جانا جے؟ اے جنت میں جنت دا بوا تے میرے پیر نے کھلانا ہے، تو ٹھٹھے کھوج جانا ہے؟ بول دے نہیں، سارے ٹر جان گے۔ یہ بھابی اتنے منہ چوک کے ویندے رہن گے۔ میں چلو اہی منہ چوک کے ویکھاں گے، سانو تے گوان کے پوچھے گا تو ہی کون ہو بھائی؟ آ سارے تے ٹر گئے تو تو ہی رہ گئے، تو تسی کون ہو؟ اسی کہاں گے محبوب جی اسی محمدی ہاں۔ محمدی آقا فرماندے نے میں محمد ہاں تے تسی محمدی ہو، تسی میرے ہو تے میں تھوڑا واں، تسی میرے ہو تے میں تھوڑا واں۔ آ جاؤ میرے نال، آقا سانو نال لے کے جان گے، جا کے جنت دا دروازہ کھڑکان گے، اگوں آواز آئے گی من انتا تو کون، من دکل باب، دروازہ کھڑکان والے کون ہے؟ آقا فرماندے نے میں محمد تے آمنہ دا جایا، اوے جلدی جنت دروازہ کھولو، میں محمدی نال لے آیا۔ اس واسطے قیامت نو ساڈا پیر ہی کم کرو مشرکان دے ملاحظہ وتیرے، سانو آخ دینے وہابی بے پیرے، کسے پاس اینا نو ملنی توئی نہیں، اینا بے پیران دا پیری کوئی نہیں، غلط کاران دا غلط اے بیانے، کان لا کے سنو ساڈا اعلان ہے، جدی دنیا اتے نہ مل دی نظیر ہے، ساڈا پیر لوکو پیران دا پیر ہے، جہانوں انوکھا بڑا ای نیارا، جدا نام نامی محمد پیارا، صلی اللہ
مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دے او ساڈا پیر. اس واسطے اہل حدیث ساڈی ولدیت ہے. اہل حدیث ساڈی بولو بولو. میں اگے بھی کئی جگہ تے قاری صاحب کیا کئی تقریراں چ میں گل کہی ہے, کئی تقریراں تے کیوں صدیقی صاحب میں کیا مرن تو بعد اگر کفن تے کوئی چیز لکھنی جائز ہوندی تو میں اپنے بیٹیاں نو کہندا میرے کفن تے لفظ اہل حدیث لکھیا جائے. تانوں پتہ ہی نہیں اہل حدیث لفظ دی صداقت, حقانیت, یہ دی گہرائی, یہ دی اونچائی دا کسے نو نہیں پتا. جنہ اہل حدیث نو مٹایا وہ مٹ گئے نے. جڑے اہل حدیث لکھنا گوارا نہیں سن کردے لبو کتھے گئے نے. تے جنہ اہل حدیث نو اجاگر کیتا اج زندہ نے, زندہ رہن گے. حضرت علامہ شہید نے مکانہ چو کٹ کے میدانہ چ کھلا رہے ہیں تے نال کی آندے سن میں وہابیوں کا بیٹا ہوں. بولو آندے سن کہ نہیں. یزدانی صاحب کی کہندے ہوندے سن کاموں کی والے ہو تو ہی تے سن دے رہے ہو نا. حضرت یزدانی شہید مسلک اہل حدیث دا غلغلہ مچ جائے, مسلک اہل حدیث دا پھریرا لہرا جائے. یہ بات یزدانی صاحب گل گل نہ نہیں سن کہی تھے. جنہ نے اہل حدیث نو چمکایا, اہل حدیث نو دنیا چ بلند کیتا ہے, لفظ اہل حدیث دا پرچار کیتا ہے, وہ مر کے بھی زندہ نے. تے جنہ اہل حدیث نو مٹایا وہ زندہ بھی مرے نے, وہ زندہ بھی مرے. انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لِيَحْكُمَ بَيْنَهُمْ أَن يَقُولُوا سَمِعْنَا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ ہوندا ہے مسئلہ پوچھن واسطے. آندا ہے عمر جی ایتھوں ہاتھ کٹیا جائے ایدی دیت کنی ہے؟ فرمایا 50 اونٹ. وہ آندا جی انگوٹھا کٹیا جائے؟ فرمایا جی دیت 15 اونٹ. آندا انگل کٹی جائے؟ فرمایا 10. اے 10 اے 9 اے 6 کنے ہو گئے؟ بولو 50 پورے ہو گئے. حضرت عمر نے نا اس طرح ہی 50 چھاپ کے نا ای دے کے 15 10 10 9 6 لکھ کے تھلے مور لائی, اپنے سین کیتے. فرمایا 22 لاکھ مربع میل دے اندر جنیاں عدالتاں نے نا ساریاں عدالتاں میرا فتویٰ پہنچا دیو, آج تو بعد فیصلہ ہوئے گا تمام عدالتاں فتویٰ فاروق دے مطابق ہوئے گا. ایک قاصد پہنچی ہے کتھے مصر دی عدالت, مصر دے جج نے حضرت عمر دا فتویٰ پڑھے ہے تے نال کرسی ڈٹھی سی جی میں قاری صاحب بیٹھے نے. اس طرح اس کرسی دے بیٹھے تھے حضرت عوف رضی اللہ تعالیٰ عنہ. حضرت عوف بن مالک نبی دے صحابی, انہاں دی نظر جدو فتوے تے پئی نا کہن لگے جج نو منو دے آ جے اورا. پڑھ دے نے چہرہ سرخ ہو جاندا ہے, گھوڑا لیندے نے تے سیدھے مدینے آ جاندے نے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے کچے سین چ بیٹھے نے. حضرت عمر فرماندے نے عوف کیویں آئے؟ خیر حضرت عمر دا فتویٰ کر دے نے تے آندے نے فتویٰ تھوڑا ہے؟ فرمایا میرا ہے. اے انگلاں دی دیت تساں مقرر کیتی ہے؟ فرمایا میں کیتی ہے. اچھا اے انگوٹھے دے 15 اونٹ تساں لکھے نے؟ جی میں لکھے نے. 10 10 9 6 فرمایا میں ہی دیت مقرر. حضرت عوف آندے نے عمر جی میں نبی پاک کو حدیث اپنے کنا نہ سنی سی 5 انگلاں دی دیت برابر ہے. ہر انگل دے کنے اونٹ نے؟ 10 اونٹ نے, 5 انگلاں دی دیت برابر ہے. عمر نبی کو حدیث سنی, تو کون ہے اونٹ ود کٹ کرن والا؟ عمر جی تھوڑی کیویں جرت پئی ہے نبی دی حدیث دی مخالفت کرن دی؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے حدیث سنی تو پسینے چھٹ گئے. کاتب نو منگوایا, حضرت عوف نو کیا حدیث لکھاؤ؟ وہ دے تھلے ہی حدیث لکھی گئی کہ 5 انگلاں دی دیت برابر ہے. قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. تھلے نوٹ لکھے حضرت عمر. نوٹ کی ہے آج کے بعد
तमाम अदालतों में फैसला होगा फतवा फारूक के मुताबिक नहीं, मोहम्मद की हदीस के मुताबिक होगा। क्यों? अयकूलू समेना व अताना। आइए ऐ मसलक है, ऐ मनहज इस रूए जमीन ते अहले हदीस नबी दी हदीस दा भी मुहाफिज है, पैगंबर दी जात दा भी मुहाफिज है। अहले हदीस दा अकीदा है नबी दी जात दे मुकाबले च किसे दी जात कोई नहीं, नबी दी हदीस दे मुकाबले च किसे दी बात कोई नहीं। जिथे नबी दी हदीस आ जाएगी किसे दा कौल नहीं चल सकता, किसे दी कियास नहीं चल सकती, किसे दा फतवा नहीं चल सकता, किसे दी राय नहीं चल सकती, किसे दी अकल नहीं चल सकती। सारा कुछ ठुकरा दिता जाएगा, मुहम्मद दी हदीस दा परचम लहरा दिता जाएगा। आइए हुदैबिया दा मुकाम है, 1400 सहाबा दा लश्कर पहुंचिया। मक्के वाले अगों कहन लगे असी तुहानू उमरा नहीं करन देना। नबी अली सलाम फरमाते ने हजरत उमर नूं कि जा यार उन्होंने समझा जाके, अही को लाते हरबो जरब ते लैके नहीं आए तो उन्होंने समझा अही तो बैतुल्ला दा तवाफ करना है। हजरत उमर आंदे ने मैनू ना कलो, मेरा उन्हों का अगे हिट खड़का चलता है, तो जे किसी ने गल कर दी ना बंदा दाया हो जाना, तो पिछली नालों अगली वध जानी है। हलीमुत तबा इंसान है हजरत उस्मान रजी अल्लाह तआला अनु। इन्हों भेजो, ये कोई उची नहीं भी गल भी कर लेगा, फिर भी अल्लाह ने सबर हौसला दिता है। हजरत उस्मान नूं भेज दिता गया। मक्के वाले आंदे ने उस्मान आ जम जम तवाफ कर, सफा मरवा दियां साइयां कर जम भी। हजरत उस्मान की आंदे ने सरकार जे न होवन मैं ना तवाफ कर सा, महबूब नाल जीसा महबूब नाल मरसा। ये किवें हो सकता है कि आका तो बगैर ते अपने साथियों तो बगैर मैं बैतुल्ला दा तवाफ करा? ये नहीं हो सकता। हुदैबिया दे सहाबा ने हजरत उस्मान ने तवाफ भी कर लिया होना, सवा मरवा दी। फरमाया नहीं नहीं, उस्मान मर सकता है, साडे तो बगैर बैतुल्ला दा तवाफ नहीं कर सकता। इधरों अफवाह फैल गई, उस्मान नूं शहीद कर दिता गया। आका ने अपना हाथ में अगे किया, फरमाया मेरे हाथ बैत करो भी उस्मान का बदला लैन तो बगैर वापस नहीं जाना। हुण हुदैबिया तो मक्का 40 किलोमीटर है। अगर नबी नूं इल्मे गैब सी मक्के च उस्मान जिंदा, फिर बैत क्यों लई? बोलिए बैत क्यों लई? आका नूं इल्म नहीं कि मक्के च उस्मान जिंदा। सारे सहाबा ने नबी दे हाथ अपने हाथ रखे, उतो आवाज आई ना बैत तेरे हाथे नहीं की, ना मेरे हाथे की। नाल ही यदुल्ला फौक आईदीहिम, इन्हां दे हत्थां दे उत्ते मैरशां दे रब दा भी हाथ है। अल्लाहु अकबर। हुण जेड़े हाथ रसूलुल्लाह ते अल्लाह दे हत्थां दे दरम्यान आ जाण, जहन्नम च जा सकदे ने? बोलो हाथ तेरे ते जो हाथ रखन ऐ महबूब सुहारे, ऊपर उन्हां दे हाथ है साडा, ये सानू बड़े प्यारे। लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीन इज़ युबायिऊनका तहता अश-शजरति फ़अलिम मा फ़ी क़ुलूबिहिम फ़अनज़ल अस-सकीनता अलैहिम वअसाबहुम फ़तहन क़रीबा। इधरों बैत हो जाती है, मक्के चितलावां पहुंच जांदियां ने, सहाबा ने मरन ते बैत कर लई है। मुशरक डरपोक भी हुंदा है ते मुशरक चलाक भी हुंदा है। इन्हां ने अपना सुहेल नामी बंदा भेजिया, जा सुलह करके आ। सुहेल हुदैबिया दे मुकाम ते आउंदा है ते आका फरमांदे ने सुहेल किधर आया है? जी मैं सुलह दा पैगाम लैके आया वां। आका फरमांदे ने तेरियां शरायत की ने? आंदा पहली शरत वे इथों ही वापस मदीने जाओ, अगले साल फिर उमरा करने वास्ते आओ। आका फरमाते ने ठीक है। हजरत उमर आंदे ने ये शरत मेरी अकल के खिलाफ सी, ये हदीस मेरी अकल के खिलाफ है, हम नहीं मानते।
آدھے نے کہ نہیں؟ بولو تو صحیح. ہجے تک حدیث یا شریعت عقل دے تابع نہیں، عقل شریعت دے تابع. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عقل آندی ہے پیر تھلیوں زمین تے لگدا ہے مسا تھلے پاسیوں کرو، لیکن دین آندا مسا بولو اتوں کرو. ہن عقل دی مننی ہے دین دی مننی ہے. عقل دین دے تابع ہے، دین عقل دے تابع نہیں. حضرت عمر آندے نے بہرحال یہ جدو آخیا نا فرمایا ٹھیک ہے بھائی یہ تو واپس ٹر جانے. حضرت عمر آندے نے میری عقل آندی ہی کہ پیدل سفر کر کے مکے دے مڈ آ گئے ہیں تو ہن عمرہ بھی نہ کریے تے تو واپس ٹر جائیے. دوجی شرط تیری کی ہے؟ آندا دوجی ہے مدینیوں مکے بندہ آ گیا ہاں کونی جے واپس بھیجنا تے جے مکیوں مدینے ٹر گیا تو ہاں فوراً دینا ہے. آقا فرماتے ہیں یہ بھی ٹھیک ہے. حضرت عمر آندے نے عجیب صلح ہے بھائی، بڑی عجیب صلح پی. اپنا بندہ ساڈا ٹر گیا انہیں دینا ہی نہیں تے جے انہاں دا ساڈے ول آ گیا ہاں دینا ہے. حضرت عمر آندے نے نبی دے چہرے دا جلال تے جمال اینا ہے بولن دی جرت بھی نہیں. شرائط اور بھی طے ہوئیاں. صلح نامے تے نبی پاک نے سین کی تھے. اینو کیا لے تم ہی سین کر. انہیں جو صلح نامہ ویکھیا نا آندا میں نہیں سین کرنے. فرمایا کیوں؟ ساریاں شرطاں تیریاں منیاں نے اپنی ایک شرط بھی نہیں منوائی تو سین کیوں نہیں کرنے؟ ہن مشرک کی آندا ہے؟ آندا اتے محمد رسول اللہ لکھیا ہے صلی اللہ علیہ وسلم. ہن مشرک دی گل سنیا جے مشرک دی، مسلمان دی گل نہیں میں لگا کر. آندا تھوڑا ساڈا رولا ہی اے وے اگر تھانوں ہی رسول اللہ من لئیے پھر لتبانا پھر سانو تھوڑی اتباع کرنی پائے گی. ہن مشرک نو پتہ ہے کہ محمد رسول اللہ مان لیا دے پیچھے چلنا پینا. بول دے نہیں ہونا چلنا پینا. پر کلمہ پڑھنے والے مسلمان نو نہیں پتا یہ رسول اللہ بھی منی جاندہ ہے تے نبی دی حدیث دی مخالفت بھی. آہو چہریاں دے پھیر لو ہاتھ کیجے. جنہیں داڑیاں منان والے وچ بیٹھے نے نبی پاک نو رسول اللہ نہیں مانتے بولو. تے پھر بڑی حیرانگی دی گل نہیں رسول اللہ من کے بھی پیغمبر دی سنت نو پاک والا نو گلیاں چ روڑ دے ہو. کیسا رسول اللہ مان دے ہو؟ مشرک دی گل چ وزن ویکھو کنا ہے. آندا تھانوں رسول اللہ مان لیا پھر تھوڑے مگر چلنا پینا ہے. اہی رسول اللہ مانتے ہی نہیں تھوڑے مگر نہ چلنا پے. یہ مطلب ہے جڑا نبی نو رسول اللہ من کے نبی دی گل نہیں مانتا انہیں حقیقت چ نبی نو رسول اللہ منیا ہی نہیں. اگر اسی رسول اللہ منیے پھر پیغمبر دی سنت نہ پیار کریے. بول دے نہیں. اچھا یار مینوں ایک گل دا جواب دیو اگر داڑھی نبی دے چہرے تے سونی نہ لگ دی تے رب کو وال اگن دینا سی؟ بولو. پیغمبر دا حسن چہرے دا حسن داڑھی چ. ہاں کوئی یار انگوٹھی دے نا انہوں ایتھے پا کے رکھ دے کتھوں لئی ہے یار بڑی انگوٹھی ہے بھائی آندا یار دی نشانی ہے. یہ یار دی نشانی نو انگل چ پا کے رکھنا ہے سینے نہ لا کے رکھنا ہے تے جدا کلمہ پڑھے او دی نشانی بنا کے رکھنا ہے. یار تینوں کا خوف نہیں ہوندا؟ بول دے نہیں ہون. نبی دے دور دے وچ نا 2 عیسائی فوجی آئے سن. عیسائی مسلماناں دی گل نہیں کردا عیسائیاں دی. انہاں دی داڑیاں منیاں سن تے نبی علیہ السلام نے ایک ہی نظر ماری تے واپس ہی پھر پھیر لئی. فرمایا انہاں نو لے جاؤ میں محمد انہاں دے چہرے تے نہیں ویکھنا چاہندا انہاں دے چہرے تے میری سنت نہیں. ادو عیسائی داڑیاں منا کے آئے کہ صحابی نہیں منائی. ادو داڑیاں عیسائی مناندے سن مسلمان نہیں سن مناندے. آپ نے عیسائی فوجیاں ول ویکھیا نہیں تے جدو مسلمان حوض کوثر تے منا کے جائے گا پھر آقا گھٹ کے سینے نہ لان گے تو بڑا چنگا کام کردا رہا بھائی. بولتے نہیں. کئیاں دے وال سارے چٹے ہو گئے نے اجے بھی منان تو بعد نہیں ہوندے. بندہ کرے جنہ چٹیاں والاں دا حیا یار عرش تے رب کردا ہے. اور یہ چٹے وال قیامت دے دن تھوڑے واسطے نور بنن گے. نور نبی پاک دی حدیث ہے یہ نور بنن گیا. اور ایک چٹا وال ایک نیکی نامہ اعمال چ لکھی جاندی ہے. تو تسی آندے ہو ہاں چٹا آن ہی نہیں دینا. بول دے نہیں ہون. تسی آندے ہو نا نا چٹا باہر نہیں ہونا یہ اندر ہی رہنا. بولتے بولو تو صحیح نہ ہونا. یار ایک میں مثال تھانوں لگا دین تھوڑے دل نو لگی تو پھر تسی مان لیا جی.
حضرت جابر ترے مسے نبی وال 14ویں رات دا چن آسمان تے وے ادھروں زمین دا چن بھی آسمان جو بنتے وے ہاں قاری صاحب زمین دا چن مسے نبی چاکا لیٹے نے سرخ رنگ دی چادر لے کے چہرہ باہر ہے جابر آندے نے منظر ہی بڑا پیارا ہے ادھروں آسمان دا چن 14ویں رات دا چن آسمان تے زمین دا چن زمین تے اینڈ تے فیصلہ کرنا چنا تینوں بھی روشنی ملی ہے تے چہرہ پر انوار چ ملی ہے مراد کی ہے تو سونا نہیں زمین دا چن سونا ہے تو سونا کیوں نہیں تیرے چہرے تے داڑھی نہیں تے زمین دا چن سونا کیوں ہے چہرے تے داڑھی ہے ہن جڑا داڑھی منائے گا او دا آسمان دے چن نہ پیار ہے جڑا ایک وال بھی نہیں کٹائے گا او دا زمین دے چن نہ پیار ہے یہ ہن تھوڑے دے فیصلے بول دے نہیں ہن مزہ دے تاں نا جے درس تو بعد کو 5-10 بندے کھڑے ہون بھی اج تو بعد اسی داڑھیاں نہیں بنا دے پھر تے کوئی فائدہ ہویا واہ جی ماشاءاللہ اور کیڑا ہے واہ جی واہ ماشاءاللہ پوریاں ہو گئیاں 2 اور کیڑا ہے اور کوئی چٹی داڑھی والا بابا بھی اٹھے نا وہ بھی کہہ کہ اج تو بعد میں بھی نہیں کٹاندا پتہ تے پھر لگنے بھائیو ہاں جی اور کیڑا ہے پتہ تے لگے بھائی نواز گوندل صاحب دی تو ماشاءاللہ پوری ہے اچھا یہ آدھے نے تو ہی رکھائی سی مکے جی اور جی اور بھی کوئی ہے ابھی کوئی نے بیٹھے نے کئی بندے منہ دے وٹ پے نے اجے بھی داڑھی بنانا نہیں مڑ وہ نائی نو آدھے نے ذرا وٹ کڈ کے اس طرح پھر مڑ کے بیبے ساڈی نو آدھے نے سناؤ آدھی ہے 0 میٹر ہی لگنا ہے اللہ اور یارو گل تھانوں دس دیاں دنیا تو بندہ جاندا ہے نا وہ دا کفن چو چہرہ باہر ہوندا ہے تے سارا جہان مولانا چہرہ ویندا ہے آندے نے یار دفن نہ کرے میں منہ ویکھنا ہے ایویں آندے نے نا اتوں آواز آندی ہے جدوں دنیا تو آیا نا سارا جہان تیرا چہرہ ویندا سی جدوں قبر چاہے گا میں رب نے بھی تیرا چہرہ ہی ویکھنا ہے تیرا چہرہ بھی میری نبی دی سنت دے مطابق ہے کہ نہیں بس میں تھانوں ایک ہی گزارش کراں گا پنڈ دیو باسیو میرے بھائیو میرے بزرگو چہرہ اوویں دا بنا کے ٹر جا جے جڑا اللہ تے دے رسول نو پسند آ جائے باقی خیر ہے بس میں تھوڑے تے کوئی بہتی سختی نہیں کرنا چاہتا رکھو ایویں کرو اس طرح کرو تہاں نہیں رکھنی تے بھاویں میں 2.5 گھنٹے بھی تقریر کراں تہاں پھر بھی نہیں رکھنی یہ اپنے من کی گل ہوندی ہے کئی بندے میں ایک بندے نو کہا میں داڑھی رکھ لیا کہنے لگا جی کھلو جو پسروڑی صاحب مجھے شادی تے کرا لیندے ہو میں کیوں کی ہوندا ہے جی داڑھی رکھ لی پھر کسی رشتہ نہیں دینا میں کیا مولویاں دیاں 4 نے تے تینوں ایک نہیں کہے دینی ہے کوئی گل کرنے والی یہ ایویں خام خیالی اللہ اکبر تو میں بات کر رہا آقا فرماندے نے علی اے اتوں محمد رسول اللہ مٹا دے حضرت علی آندے نے محبوب جی میرا ہاتھ کٹیا جا سکتا ہے میں محمد رسول اللہ نہیں مٹا سکتا تے ہون کیک دے اتے نبی دا نام لکھ کے چھریاں نہ کیک کٹیا جا رہے ہے وہ ہے کہ نہیں بولیے ربیع الاول چ کیک دے اتے نام لکھ کے محمد رسول اللہ انہوں چھریاں نہ کٹ دینے میں کہا مولوی تینوں گاش نہیں پہ گیا تو مر نہیں گیا پیغمبر دے نام دے اتے چھری چلا دیا تینوں موت نہیں پہ گئی اتنی بڑی بے ادبی کہ حضرت علی آندے نے سونیا ہاتھ کٹیا جا سکتا ہے میں محمد رسول اللہ نہیں مٹا سکتا جگاں دے پیر نے پھڑ کے ایویں لکیر اپنے نام تے آپ پھیر دیتی ہے صلح ہو جاندی ہے حضرت ابو بکر صدیق اپنے خیمے چ چلے جاندے نے حضرت عمر اٹھے جلدی جلدی ابو بکر دے خیمے چ ابو بکر صلح دی کوئی سمجھ آئی کی ہویا ساریاں انہاں دیاں منیاں نے اپنی ایک بھی نہیں منوائی اللہ دے نبی نے دوویں جنے گل کری ہے ابو بکر آندے نے عمر جی تسی آپ ہی گل کر لو میرے چ جرت نہیں فرمایا تسی کیوں نہیں کرنی ابو بکر آندے نے عمر ہو رسول اللہ او اللہ دے رسول نے میری جرت نہیں میں جا کے گل کر لاں حضرت عمر اٹھے سیدھے رسول اللہ دے خیمے چ آقا فرماندے نے عمر کیویں آیا ہے اے اللہ دے رسول اسی حقتے ہیں جی حقتے ہیں تے مشرکین مکہ وہ باطل دے نے
انہاں نال لڑدے اسی مر جائیے کتے جاواں گے جنت او کتے جان گے جہنم تے پھر ایڈی لف کے صلح کرن دی لوڑ کادی سی آقا فرماندے نے عمر انی رسول اللہ آندے نے ادھر جانا ہوا رسول اللہ ادھر ہونا انی رسول اللہ تے نال آقا فرماندے نے عمر کن کھول کے سن لے یہ صلح میں اپنی مرضی نہ نہیں کیتی میں عرش والے دی مرضی نہ کیتی ہے حضرت عمر آندے نے میرے پیراں تھلیوں زمین نکل جاندی ہے زمین آسمان دا کلابا ایک ہو جاندہ ہے میں کیا عمر بڑا وڈا نیر مار بیٹھے ہیں بہت کبیرہ گناہ کر بیٹھے ہیں بڑا وڈا کبیرہ گناہ کر بیٹھے ہیں جڑا حدیث دے مقابلے چ اگوں بحث کردہ رہے ہیں حدیث دے مقابلے چ اپنی عقل پیش کردہ رہے ہیں حدیث دے مقابلے چ اپنی قیاس رائے پیش کردہ رہے ہیں حدیث دے مقابلے چ اپنا فتویٰ تے قول پیش کردہ رہے ہیں حضرت عمر آندے نے اس کبیرہ گناہ تو بعد میں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے اللہ میرا ایک گناہ حدیبیہ والا معاف کر دین بڑیاں نیکیاں کیتیاں نے کہ اللہ حدیبیہ والا میرا گناہ معاف کر دین اے میرا مسلک کے منہج دعوت پیغام ہے ساڈی اہل حدیث دی دعوت ہے اے اہل حدیث دا مسلک کے ترہ امتیاز ہے لوگوں نبی دی حدیث دے مقابلے عمر دی عقل نہیں چل سکتی نبی دی حدیث دے مقابلے میرے عمر دا قول تے فتویٰ نہیں چل سکتا میں تیرے مولوی دا فتویٰ کیویں چلن دیاں تیرے مولوی دی فقہ کیویں چلن دیاں نبی دی حدیث دے مقابلے میرے عمر دا لوگو عقل فہم و فراست کہ آسرائے فتویٰ نہیں چل سکتا میں آج دے مولوی دی عقل تے قول کیویں چلن دیاں جتھے نبی دی حدیث آ جائے گی کائنات کسے دا قول کسے دی قیاس کسے دی رائے کسے دی عقل کسے دا فتویٰ نہیں چلے گا کیوں جتے حدیث آ گئی ہے اوتھے نبی دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا کائنات دے قول قیاسا عقلاں ٹھکرا دتیاں جان گیاں کیوں ان یقولوا سمعنا واطعنا ہی مسلک ہے یہ عمر دا فتویٰ عمر کون ہے جہدے بارے آقا نے فرمایا سی میرے تو بعد اگر نبی ہونا ہوندا تے کون ہوندا عمر بن خطاب فرمایا عمر جنہ راواں تو ننگ جانا ہے نا وہ راہ شیطان بھی چھڑ دینا تے حجت اللہ جی شاہ ولی اللہ نے لکھیا ہے قرآن چ 22 مقام ایسے نے جیڑی رائے زمین تے عمر نے دیتی ہے عرش بری تو قرآن بن کے محمد دے قلب اطہر تے نازل ہوئے اس عمر دی گل کرنا پیا کہ آج تو مولوی امام پیر چکی پھرنا وہ ٹھیک ہے جی حدیث تو ٹھیک ہے لیکن ہمارے امام کا قول یہ ہے ایک نے میں پوچھیا حضرت تک حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا نا ایک بندہ آیا انہوں نے کول ایک عربی دی کتاب اقد الجید اقد میں نے ہوندہ ہے ہار جید میں نے گلا یعنی مضاف لے گلے دا ہار اقد الجید ایک بندہ آیا مقتدی امام صاحب دا نمازی ساتھی ہے انہیں کہا اذا قلت قولا یخالفہ کتاب اللہ امام صاحب ایک پاسے قرآن ہوئے دوسرے پاسے قرآن دی ایت ہوئے تو ایک پاسے تھوڑا قول ہوئے تھوڑا قول قرآن دی ایت نہ ٹکراندہ ہوئے تھوڑا قول منیے قرآن منیے تے حضرت امام ابو حنیفہ دی گل سن لو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی گل کرنا جدے بریلوی بھی مقلد نے دیوبندی بھی مقلد نے امام صاحب نے کی جواب دیتا ہے اترکو قولی بکتاب اللہ میرا قول چھڑ دے رب دا قرآن مان لے یہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرما رہے ہیں کہ میرا قول چھڑ دے رب دا قرآن مان لے ہن امام صاحب دا قول کی ہے ایمان وددا بھی نہیں ایمان گھٹدا بھی نہیں یہ امام صاحب دا قول ہے ایمان وددا بھی نہیں گھٹدا بھی نہیں تے قرآن کی آندا ہے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا جدو قرآن پڑھ کے سنایا جاندہ ہے مومنہ دا ایمان ود ہے حضرت امام بخاری نے باب بھی بنے ہن قرآن کہہ رہا ہے ایمان ود ہے امام صاحب کہہ رہے ہیں ایمان ودہ بھی نہیں کردہ بھی نہیں دنیا دے کسے حنفی مولوی نے پوچھو ایمان ودہ کردہ کہے گا نہیں
تو امام صاحب کی آدھے میرا قول چھڈو قرآن منو. مولوی نے نہ امام دا قول منیا نہ قرآن منیا, بول دے نہیں. جی امام صاحب دا قول مندا بھی میرا قول چھڈو قرآن منو, پھر کہندا ایمان وددا ہے. ہن آندا ایمان وددا بھی نہیں گھٹدا بھی نہیں. امام صاحب آندے نے وددا گھٹدا نہیں. امام صاحب آندے میرا قول چھڈو قرآن منو, نہ قرآن دی منی نہ امام دی منی. انہیں دوجا سوال کیتا امام صاحب اذا قلت قولا یخالفہ امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ رسول فرمایا امام صاحب ایک پاسے تھوڑا قول ہوئے, دوجے پاسے محمد دی حدیث ہوئے صلی اللہ علیہ وسلم. تھوڑا قول نبی دی حدیث نہ ٹکراندہ ہوئے, پھر تھوڑا قول منیے نبی دی حدیث منیے. امام صاحب کی آدھے نے اترکو قولی بخبر رسول اللہ, میرا قول چھڑ دے نبی دی حدیث مان لے. امام صاحب دا کی قول ہے خامد فوت ہو جے بیوی او دا چہرہ نہ ویکھے بلکہ او دی چارپائی نو بھی ہاتھ نہ لائے. میں کیوں ساری زندگی وچھاندی رہی ہوں چار پئی دی سو تے جے بیوی فوت ہو گئی ہے تے خامد او دا چہرہ نہ ویکھے. یہ کدا قول ہے؟ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا قول ہے. تے حدیث کی آندی ہے حضرت ابو بکر صدیق دنیا تو گئے تے غسل انہاں دی بیوی نے دیتا ہے اسماء بنت امیس نے. حضرت فاطمہ فوت ہوئیاں غسل علی المرتضیٰ نے دیتا ہے. آقا فرماندے نے عائشہ میری زندگی تو فوت ہو جائیں تینوں غسل آپ دیاں کفن آپ دیاں تیرا جنازہ آپ پڑھاواں. تے ہن بھئی حدیث کہہ رہی ہے خامد بیوی بیوی خامد نو غسل دے سکتی ہے. امام صاحب کہہ رہے ہیں نہ ادھر ویکھے بھی نہ. کسے بریلوی حنفی مولوی نو جا کے دیوبندی نو پوچھو بیوی خامد نو غسل, انہاں تو نکاح ٹوٹ گیا ادھر ویکھنا بھی نہیں. میں کی ہویا اے نکاح ٹوٹ گیا غیر محرم ہے. میں باقی سارے منہ ویکھی جان تے خامد نہیں ویکھنا. نکاح بڑا کچا جڑا ٹوٹ گیا. میں مولوی 12 سال کچے دھاگے نہ بابے نو کھوج لمکا چھڑے پٹھا 12 سالاں ہی تو کچا دھاگا نہیں ٹوٹن دیتا تے نکاح جڑا وہ کچے دھاگے نہ بھی پکا نہیں. بول دے نہیں سب جھوٹ ہے. نہ امام دی منی نہ حدیث دی منی. اے ہی ساڈا مسلک ہے, اے ہی منہج ہے. اس روئے زمین تے نبی دی حدیث دا محافظ بھی اہل حدیث ہے اور پیغمبر دی ذات دا محافظ بھی اہل حدیث ہے. جاؤ چکر لگاؤ جمعے دا دن ہوئے فجر دی نماز سویرے ہونی ہے. پہلی رکعت چ سورہ سجدہ کون پڑھدا ہے؟ دوسری رکعت چ سورہ دہر کون پڑھدا ہے؟ اے ہن میں مغرب دی نماز پڑھائی ہے پہلی رکعت چ قل یا ایھا الکافرون دوجی قل ہو اللہ پڑھی ہے. کیوں پڑھی ہے؟ میرے پیغمبر دی سنت ہے, آپ پڑھدے سن. جاؤ پوریا مسیتاں چکر لگاؤ کنے پڑھی ہے؟ ربنا ولک الحمد رکوع تو بعد کون کہندا ہے؟ 650 حدیث ہے رفع الیدین کرن دی. میں قرآن پڑھ کے کئی جگہ تے کیا ہے لوگوں نبی نے ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی. کسی صحابی نے رفع الیدین کرن تو بغیر نماز نہیں پڑھی. ہاتھ سینے تے بن کے صحابہ نے پڑھی ہے. اسی بھی سینے تے بننے ہاں کیوں نبی دے صحابی وائل بن حجر آندے نے قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنی علی یدہ الیسری علی صدرہ. نبی دے نال کھڑا سجاد تے کھبا تھلے دوویں ہاتھ سینے تے بنے. ربنا ولک الحمد پوری مساجد دا چکر لگاؤ کام ہوگی. رکوع تو بعد کیڑی جماعت ہے جڑی پڑھ دی ہے؟ اہل حدیث پڑھ دے. اور نبی علیہ السلام نے ادوں بھی صحابی نو فرمایا سی صحیح بخاری دی روایت 30 تو تے 40 دے 39 فرشتے میں اتر دے ویکھے نے جدوں تو ربنا ولک الحمد پڑھیا میرے پیچھے. اج بھی 39 فرشتے ہوندے نے. ایک مولوی کہنے لگا بکھاؤ کتنے ہوندے نے. میں کیا اسی فرشتے اتر دے ویکھ بھی لئیے نا اکھاں نہ سانو فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے. جدو آپ نے فرما دیتا ہے اج بھی آتے نے. چکر لگاؤ ساری مساجد دا. وہ کیڑی مسجد ہے جتھے جراباں دے مسح کیتا جاندہ ہے؟ باب المسح علی الجوربین محدثین نے باب بنے نے. جوربین موزیاں نو بھی آندے نے, جوربین جراباں نو بھی آندے نے. دوہاں دے اوتے جوربین دا لفظ بولیا جاتا ہے. نبی دے سارے صحابہ جراباں دے مسح کردے رہے. اگے آئیے کیڑی مسجد ہے جتھے ایک وتر پڑھیا جاندہ ہے؟ وہ مسجد نظر آئے گی حدیث دی نظر آئے گی. حضرت امیر معاویہ, حضرت عثمان, حضرت ابو موسیٰ عشری, دیگر صحابہ پوری زندگی ایک وتر پڑھتے رہے. وتر دا معنی ہی کلا ہے اللہ وتر و یحب الوتر. اللہ وتر ہے, وتر نو پسند کردا ہے.
جاؤ پھر مننا پائے گا. اہل حدیث نبی دی حدیث دا بھی محافظ ہے, نبی دی ذات دا بھی محافظ ہے. اللہ عمل دی توفیق دے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب ارحمہما کما ربیانی صغیرا. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات. عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما. اللہ جتنے مسلمان بیمار نے صحتاں عطا فرما, جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما, جنہیں پریشان نے پریشانیاں دور فرما, جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما. اللہ ساڈے حالات تے رحم فرما, ساڈے گناہاں نو درگزر فرما, ساڈیاں نیک تمنا آرزوئاں پوریاں فرما. میرے اللہ جتنے مسلمان بے نماز نے اللہ نمازی بنا, جنہیں بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما. میرے اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغیچے بنا, اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغیچے بنا. جس ساڈے بزرگاں نے اج دا پروگرام رکھیا ہے اللہ انہاں دے رزق مال و جان چلا برکات نازل فرما. اللہم بارک لنا فیما رزقتہم واموالہم واولادہم واغفر لہم وارحمہم. اللہ جتنے میرے دوست احباب بزرگ بچے ماما بہنا بیٹیاں ہیں اللہ سب دانا قبول فرما. میرے اللہ سنو دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد